ہتھ جوڑاں گا، وہابیاں گھراں چ، سنیاں گھراں چ، شیعیاں دے گھراں چ، بریلویاں دے گھراں چ ڈاکا پے گیا جے۔ اوئے محرم آ جان، وہابیاں دی مسجد چ شہادت حسین، وہابیاں دی مسجد چ شہادت حسین، سیرت فاطمہ، دیوبندیاں دی مسجد چ شہادت حسین، سیرت فاطمہ، اہل تشیع دی مسجد چ زینب دی چادر دا حیا بیان ہوندا وے، زہرا پاک دی چادر دا حیا بیان ہوندا اے۔ ہائے بریلوی مسلک دی مسجد وچ واقعہ کربلا بیان ہوندا اے۔ چارے فرقیاں دے گھراں چ ڈاکا پے گیا جے۔ اوئے لوکو، محرم آ جائے، زہرا دی چادر دا حیا بیان کردے جے۔ تے اج ولاگر بن کے وہابیاں دے منڈے، سنیاں دے منڈے، شیعیاں دے منڈے، بریلویاں دے منڈے، ولاگر بن کے، ٹک ٹاکر بن کے اپنیاں بھیناں فیس بک تے وکھا رہے نیں، اپنیاں دھیاں نچا رہے نیں، اپنیاں بھیناں نچا رہے نیں۔ کوئی میرج ہال اگے کھڑیاں کر کے پھل سٹا رہیا وے، کوئی جناب چھکو چ بٹھا کے وکھا رہیا وے، کوئی بیوی دے فوٹواں the album بنا رہیا اے، کوئی فوٹو سیشن کرا رہیا وے، کوئی ولاگر بندا جا رہیا اے، کوئی ولاگ بنا کے نشر کردا پیا وے، کوئی ولاگ بنا کے چلا رہیا وے۔ ذرا توجہ، توجہ، خدارا اپنے اپنے مسلک چ رہ کے انہاں منڈیاں نوں لگام پاؤ، ولاگراں نوں، ٹک ٹاکراں نوں، جیہڑے جناب والا ٹک ٹاک بنا کے لڑکیاں دے ہتھ وچ ہتھ پا کے، ہائے لوکو، زہرا دی چادر دا حیا کر لو۔ جس نبی دی دھی دے کفن تے غیر دی نظر نہیں پئی اے، جس نبی دی دھی دے کفن تے غیر دی نظر نہیں پئی اے۔ اج سارے ولاگر کہندے نیں جی اسی آل محمد دے منن والے آں۔ میں رجب بٹ نوں پیغام دیواں گا، خدا دا واسطہ وے، اسلام دے نام نوں داغدار نہ کر۔ یوٹیوب توں ڈالر لبھ جان گے، تیری ماں نوں فاطمہ دا ساتھ نہیں لبھنا۔ ڈالر لبھ جان گے، نبی دی دھی دا ساتھ نہیں لبھنا۔ ذرا توجہ، پیغام بڑا قیمتی اے۔ سارے اہل تشیعاں اگے ہتھ جوڑنا ای۔ سویرے ہی فون کرو ولاگر نبی دنیا چ رجب بٹ نوں کہ محرم آ جان، مجلساں وکھانا ویں اور آل محمد دے نام دے نعرے مارنا ویں۔ اور سوال میرا بندا وے، کدی کدی صحابہ دی توہین بھی کر جاندا وے۔ اور جناب والا، میں اس کو کہوں گا کہ خدا کا واسطہ ہے، فیم چند دن دا ہوندا ای، نبی دے یاراں دی توہین نہ کر۔ سارا ملک رولا پا دتا وے کہ جناب اوہنے توہین کیتی اے۔ اینوں چاہیدا وے یا عالم بن جاوے تے یا پھر جناب والا بغیر پتے توں کوئی بات نہ کرے۔ بعد چوں آہندا جی مینوں معافی دے دو، مینوں پتہ نہیں لگا۔ تمام اہل تشیع عالماں اگے میری اپیل اے، سید شہنشاہ نقوی صاحب اگے، مولانا علامہ نبی اللہ رشید ترابی صاحب اگے، علامہ ساجد نقوی صاحب اگے، علامہ محمد حسین اکبر تے سید جواد نقوی صاحب اگے، جنہاں دی بہتی بات لوگ سندے نیں، ہتھ جوڑاں گا۔ جدوں محرم وچ تہاڈی مجلس بھرن آوے، ولاگ بناوے، اوہنوں کول بٹھاؤ، ایہدے اگے ہتھ جوڑو، یا زہرا دی چادر والا بن جا تے یا ولاگر دنیا والا شیطان دا چیلا بن جاؤ۔ او زہرا دی چادر تے غیر دی نظر نہیں پئی اے، توں کیہڑے حیا نال بھیناں وکھا رہیا ایں؟ تمام اہل تشیع اگے ہتھ جوڑنا ای۔ ایہہ بچہ تہاڈے مسلک دا اے۔ اپنے دیوبندی بھائیاں، سنیاں، بریلویاں، وہابیاں اگے ہتھ جوڑنا اے۔ تسی وی اپنے بچیاں نوں ڈانٹو، جیہڑے میرج ہال اگے لڑکیاں نال ڈانس کر کے، ربا ایہہ کی نیری گھل گئی اے، تیری خلقت تینوں بھل گئی اے۔ وچ میرج ہالاں ویکھیے، مسلم دی عزت رل گئی اے۔ گلزار صاحب، میں نے دیکھا ہے، باپ بیٹی دے ڈانس تے پیسے سٹ رہیا اے، بھرا بھین دے ڈانس تے پیسے سٹ رہیا اے، اور میں ویکھیا اے خاوند بیوی دے ڈانس تے پیسے سٹ رہیا اے، بیوی خاوند دے ڈانس تے پیسے سٹ رہی اے۔ ہم کون ہیں، کیا ہیں، بخدا یاد نہیں، اپنے اسلاف کے کوئی ادا یاد نہیں۔ گر یاد ہیں تو کافر کے ترانے ہیں یاد، نہیں یاد تو مسجد کی صدا یاد نہیں۔ بنت حوا کو نچاتے ہیں سر محفل، کتنے سنگدل ہیں کہ رسم حیا یاد نہیں۔ مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں، تم کو سب کچھ تو یاد ہے پر خدا یاد نہیں۔ یہ کسی فرقے کی بات نہیں، ساریاں فرقیاں نوں اگ لگ گئی۔ جے ویکھو میرج ہال چ کدی کسے پچھیا کنہاں دی برات اے؟ تے کڑیاں پھل سٹ رہیاں تے دولہے دے یار کول کھڑے تے دولہے دے سامنے اوہدیاں سالیاں نوں مذاق کر رہے۔ اس دولہے تے کروڑ لعنت جیہڑا اپنی عزت دا دفاع نہیں کر سکدا۔ اور کئی دولہے ایڈے اونترے نیں، بڑھی کول گھٹ بہندے، سالیاں کول بہتا بہندے۔ صحیح گل۔ او استغفار پڑھے، یہ قوم کس طرف چل نکلی؟ جس نبی کی بیٹی نے کہا، اے علی، میں تیرے گھر کی عزت ہوں، میرے کفن پہ بھی کسی کی نظر نہ پڑے۔ واہ زہرا، تیری چادر پہ قربان جاؤں۔ اے چادر بتول، ہم تیری عزت و عظمت پہ پہرے دار ہیں، پاسباں ہیں۔ سنیں جتنے بیٹھے ہیں، بتاؤ، لوگوں کی بیٹیوں کی تصویریں بنا کے فیس بک پہ پروفائل پکچر، وال پیپر، سکرین سیور لگاتے ہو، اور یہ جو نوجوان بازوؤں پہ لوگوں کی بیٹیوں کے نام لکھتے ہو، تمہیں کیا پتا ہے فرشتے دیکھ کے آکھن گے، یہ بے غیرتی کی مہر لگا کے انٹرنیشنل بے غیرت آیا ہے۔ سوچے نا، بازو پہ نام لکھا ہے۔ جس نبی نے کافر کی دھی دا سر کجیا ہے، اج تسی بے پردہ بیٹھے، اور یہ موبائل جناب جی تم نے دے دیے اپنی کنواری بیٹیوں کو، یہ حمیرا اصغر تم نے دیکھ لیا؟ حافظ آباد کی بیٹیوں، ناصر مدنی آیا حافظ آباد شہر میں، اگر تم چاہتی ہو تمہاری لاش 12 مہینے بعد، 10 مہینے بعد نہ ملے اور تمہارا خاوند تجھ پہ اپنی جمع پونجی لگا دے ہسپتال میں، تو پھر میرا جسم میری مرضی والوں کی صف سے نکلنا پڑے گا، اپنے خاوند کی غیرت کی چھتری کے نیچے آنا پڑے گا، اپنے خاوند کا کھانا پکانا پڑے گا، اپنے ساس سسر کا کھانا پکانا پڑے گا۔ میں نے کتنے مرد دیکھے، بیوی کو کینسر ہو جائے، سب کچھ بیچ کے لگا دیتے ہیں۔ مگر جو وارہ لڑکیاں ہیں، وہ اداکارہ سے سبق سیکھے۔ سبق سیکھو۔ 8-10 مہینے لاش پڑی رہی ہے فلیٹ میں، کوئی لینے نہیں آیا۔ بولو، کوئی لینے نہیں۔ تم آزادی مانگتی ہو، آزادی مانگنے والی آوارہ لڑکیوں کا پھر یہ حال ہوتا ہے۔ وہ حریم شاہ کے متعلق میں نے بات کہی تو اس کو کسی صحافی نے کہا، یہ صحافی بھی تو چسکے لیتے ہیں، جیسے یہ مولوی ایک دوسرے کے خلاف روز جناب چسکے لگاتے ہیں، سیڈیاں والے چسکے لگاتے ہیں، اس نے یہ کہہ دیا، اس نے یہ، تو یہ صحافی بھی، وہ صحافی ایک جا کے کہتا حریم شاہ کو، وہ ناصر مدنی نے آپ کے خلاف کلپ بنایا تو آپ کا کیا خیال؟ تو بھلا اس میری بیٹی کا مجھے کہنے لگی، وہ میرے بڑے ہیں ناصر مدنی صاحب، اس نے میرے بابا کا ساتھ دیا ہے اور مجھے مت کی ہے، مجھے تعلیم ہی دی ہے نا کہ اپنے بابا کا حیا رکھو اور چھپ جاؤ، اپنے بابے کی غیرت کا سوچو۔ تو اس نے کہا، میں ان کے خلاف نہیں بولوں۔ تو مجھے تو کئی دفعہ لوگوں نے کہا ہے کہ یہ مفتی عبدالقوی صاحب ہیں تو آپ ان کے خلاف نہیں بولتے، یہ اداکاروں کے پاس بیٹھتے، ادھر بیٹھتے، ادھر بیٹھتے۔ میں کہا، جھلیو، نہ میں انہاں دے کول بہواں، نہ طارق جمیل صاحب بہن دیوو، نہ تسی رضا ثاقب صاحب نوں بہن دیوو، نہ نصراللہ بھٹی صاحب نوں بہن دیوو، نہ مولوی داؤد ندوی نوں بہن دیوو، تے نہ قاری معاذ نوں بہن دیوو، تے نہ مینوں بہن دیوو، تے کوئی تے مولوی انہاں کول بہہ کے دین دی گل کرن دیوو۔ اوئے، 100 چ پنج گلاں دین دیاں دسے گا کہ نہیں دسے گا؟ آ کنے بندے بیٹھے جے، دسو، میرے اندر اگر حسد بغض ہووے تے میں کہواں نا بھئی کیوں بہندے نیں؟ او جھلیا، شریعت نے کہیا لڑکی، مولوی بیٹھا ہووے سامنے ٹی وی تے، جد تک اک کمرے چ عورت تے مرد داخل ہو کے اوہنوں چار مرد ویکھ نہ لین کہ ایہناں زنا کیتا وے، اکھاں نال ویکھیا نہ ہووے، اس وقت شریعت اوہتے حد نہیں لاؤندی۔ تے توں خالی مسئلے دسن تے غرقی جا رہے۔ شریعت کہتی ہے کہ چار مرد ایک کمرے میں موجود ہوں اور ایک لڑکی اور ایک لڑکا زنا کرے اور وہ چار آنکھوں سے دیکھ کے گواہی دے، پھر حد لگتی۔ تو یہاں ایک مولوی اگر کسی عورت کو مسئلہ ٹی وی پہ بتا دے، تے بندے کیمرے نال تصویر کھچ کے نا، دیکھو مولوی کدھر دیکھتا ہے۔ تے ساڈیاں اکھاں چ مرچاں پا دو، مر جو، پا دو۔ او بھائی، ایک بندے کی عمر 50 سال، لڑکی کی عمر 30 سال، اینکر ہے، وہ سوال کر رہی ہے مولوی صاحب کو۔ مولوی اس ٹائم اس کا روحانی باپ ہے۔ اونچی بولو، کیا ہے؟ وہ روحانی باپ ہے۔ اگر وہ باپ بن کے بیٹی کو سوال کا جواب دے اور سکرین دیکھ رہی ہوتی ہے، گیا سے گیا گزرا بندہ بھی جب رسول کا دین بیان کر رہا ہوتا ہے، اس کی نظر دائیں بائیں جاتی؟ نہیں جاتی۔ آ مسجداں چ حبس کرا لیندے نیں بندے تے کھڑکی نہیں کھولدے جی، ادھر بیبیاں بیٹھیاں۔ بھئی مر جو، اسیں جلسہ کرن ڈئے کہ بیبیاں ویکھن ڈئے؟ اوہ ساری مسجد اٹیک ہو جاندے نیں بندیاں۔ بھئی بیبیاں ادھر بیٹھیاں، کھڑکی کھلی، ہوا کراس ہو رہی ہے، بھئی بندے ادھر بیٹھے نیں۔ ہن آہ کدوں دے ایدھر بیٹھے نیں نا، دائیں بائیں ویکھیا، میرے ول وی ویکھیا نا۔ میں تہانوں وی کہنا، ایڈے سخت نہ ہویا کرو کہ کوئی ٹی وی تے مولوی بہہ کے، علامہ ابتسام صاحب مسئلہ دس رہے ہون، کوئی لڑکی سامنے بیٹھی، اینکر سر پہ دوپٹہ نہیں لیتی، یہ اس کا فعل ہے۔ میں ٹی وی پہ بیان کر رہا تھا، سیدہ فاطمۃ الزہرا پاک کا جب میں نے پردہ بیان کیا، آپ ٹی وی پہ دیکھیں کہ اگلے دن اس اینکر نے سر پہ دوپٹہ لیا ہوگا۔ آپ خدا کے لیے اصلاح کی بات کریں۔ یہ جو نوجوان چن مکھن آئے، ان کو میں پیار سے سمجھاتا ہوں، بیٹا، حسین کی ماں کے کفن کو کسی نے نہیں دیکھا، اور تسی ویہندے ویہندے جا رکشے چ وائی دے۔ سچی گل کر رہے۔ تے فیر ماواں آہندی، میرا پت شہید ہو گیا۔ ایہہ نہیں پتا چھمک چھلو ویہندا شہید ہو گیا، شہید ہو گیا۔ شہید تے ایہناں نے وٹ تے رکھے۔ جنہوں ویکھو شہید ہے، جنہوں ویکھو شہید ہے۔ کیوں جی حضرت صاحب، آپ کا نام کیا تھا؟ شیخ سرور۔ یار توں رسیا رسیا لگدا، پراں نوں منہ کر کے بیٹھا۔ مینوں پتہ ہے میرا یار ہے، میں تاں ہی ایہہ پچھیا۔ اللہ عمر چ برکت۔ ایہدا چہرہ پتہ کیوں چمکدا پیا شیخ سرور دا؟ ایہنے بچپن چ آہ موبائل ٹچ ٹچ نہیں چلایا، نہیں تے جنہاں چلایا ویکھو چوسی امبی طرح بوتھے نکلے نیں۔ ویکھ لو تسی، فلٹر لائے، آہ چہرہ چمکدا پیا۔ ایہہ وجہ ہے ایہناں دیاں ماواں دیاں، پت چھت تے نہیں چڑھنا، نال دے گھر جھاتی نہ پوے۔ تے گاڈی گڑھ تے بہہ کے، عبدالحنان صدیقی صاحب دے بھائی آئے نیں، پچھو، گاڈی گڑھ تے بہہ کے پنڈ نہیں لنگھدا، کسے گھر جھاتی نہ پوے۔ تے نمبردار گھوڑی تے بہہ کے پنڈ نہیں لنگھدا، کسے گھر جھاتی نہ پوے۔ تے ہن منڈے آپ ویکھ کے آہندے نیں، ویکھاں تیری بھرجائی کڈی سوہنی اے۔